ایہہ ویکھ یار پایا دا۔ سیالکوٹ انٹرنیشنل ایئرپورٹ دے اتے۔ تے جناب، ایہہ جے سیالکوٹ ایئرپورٹ انٹرنیشنل۔ تے ساجد بھائی دی اج فلائٹ ہے، جا رہے نیں ماشاءاللہ سعودیہ، مدینے شریف سرکار دی زیارت کرن۔ تے سانوں وی دعاواں چ انشاءاللہ یاد رکھن گے تے تہانوں وی یاد رکھن گے۔ تہاڈے تعاون دی، سپورٹ دی بہت ضرورت ہے۔ جیہڑے دوست، سجن، ساتھی ساڈے چینل تے نویں نیں، اوہ ساڈے چینل نوں کر لو سبسکرائب، لائک کر لو، شیئر کر لو تے بیل آئیکن دے بٹن نوں دبا لو، کیونکہ جدوں وی ویڈیو آئے، اوہ تہاڈے تک ضرور پہنچے۔ تے جناب، ہن ساجد بھائی جا رہے نیں اپنا بورڈنگ کارڈ وغیرہ بنان، تے اوہ ویکھ لو جا رہے نیں۔ اوہ اوہناں نے بورڈنگ کارڈ وغیرہ بنوا کے السلام علیکم جی دوستاں نوں، ویراں نوں، بھراواں نوں، سجناں نوں، ساتھیاں نوں۔ تے جناب، امید کرنے آں کہ سارے خیر عافیت نال ہووو گے۔ اسیں وی اللہ دے کرم و فضل دے نال، تہاڈیاں دعاواں نال الحمدللہ اک نویں ولاگ دے وچ تہاڈی خدمت چ حاضر ہاں جناب۔ تے اج دا ولاگ کرنے آں جی سٹارٹ۔ تے دوستو، اسیں ایس ٹائم کھڑے جے سیالکوٹ انٹرنیشنل ایئرپورٹ دے اتے جناب۔ کیا بات ہے، پینڈو اج آ گئے جے ایئرپورٹ تے۔ تے ساجد بھائی دی اج فلائٹ جے تے اوہدے واسطے اسیں آئے آں اوہناں نوں اج جہاز تے چاڑھن۔ تے اوہ جا رہے نیں جناب سعودیہ، مدینے شریف سرکار دے قدماں چ۔ کیا بات ہے جی، ساڈے وی حاضری، اپنی حاضری اوتھے جناب لوان گے تے سانوں وی اپنیاں دعاواں چ یاد ہی انشاءاللہ رکھن گے تے تہانوں وی یاد رکھن گے۔ تہاڈے تعاون دی، سپورٹ دی بہت ضرورت ہے۔ تے جیہڑے دوست ساڈے چینل تے نویں نیں، اوہ جلدی جلدی پہلے ساڈے چینل نوں کر لو سبسکرائب، لائک کر لو، شیئر کر لو تے بیل آئیکن دے بٹن نوں دبا لو، کیونکہ جدوں ویڈیو آئے تہاڈے تک ضرور پہنچے۔ تے ایہہ جی جناب ساجد بھائی، تے ایہہ جا رہے نیں اج انشاءاللہ اللہ دے کرم و فضل دے نال۔ ایہناں دی 2:30 وجے دی فلائٹ جے، ایتھوں اڈ جانی ہے، جہاز اڈ جانا۔ تے اپنا کیہڑے جہاز ہے جی؟ ایمریٹس۔ ایمریٹس دی جناب، دبئی دا جہاز ہے تے بڑا VIP ہے، کہندے نیں بلے بلے، پروٹوکول ہی بڑا اوہدے چ۔ ہن ایہہ جان گے تے ایہہ جناب اوہدا ولاگ پاؤن گے، اوہدا اندر the system سارا تہاڈے نال شیئر کرن گے اپنے چینل تے۔ ایہناں the channel ہے سجو بھائی دے ناں تے، تے اوہ تسیں وزٹ کر سکدے ہو، سبسکرائب کرو تے ایہناں the channel تے جیہڑا نا اوہ وزٹ کرو۔ تے تہانوں جیہڑا نا اوہ ایمریٹس اندروں جناب اوہ جہاز وکھان گے کہ کیسا ہے۔ تے اج انشاءاللہ ایہہ جا رہے نیں تے مدینے شریف ایہناں صبح انشاءاللہ پہنچ جانا جی جدے۔ تے فیر ایہہ مدینے شریف وی جان گے حاضری لوان سرکار دے قدماں چ، تے انشاءاللہ ساڈا وی سلام پیش کرن گے اوتھے جا کے، ٹھیک ہے جی؟ انشاءاللہ۔ تے ساڈے ویوراں دا وی سلام پیش کرنا ہے۔ انشاءاللہ۔ تے ایس ٹائم اسیں کھڑے ہاں جناب سیالکوٹ انٹرنیشنل ایئرپورٹ تے۔ خوبصورت مناظر ساڈا کیمرہ مین تہانوں چیک کرا رہے ہاں۔ تے جناب ویکھو، تے باقی وی اسیں انشاءاللہ تہاڈے نال نال شیئر کرنے آں پراسیس۔ تے ہن اسیں ویٹنگ چ آں۔ ایہہ جوں ہی اندر جاندے نیں، اوہ وی سین تہانوں وکھانے آں کس طرح جاندے نیں اپنا سامان سمون لے کے۔ کتھے گیا بیگ؟ ایہہ بیگ شیگ پیا وا ساڈا جناب۔ تے بڑے ٹائم نال اسیں آ گئے ہاں اج ایتھے۔ ٹھیک ہے جی دوستو، باقی نال نال انشاءاللہ شیئر کرنے آں تہاڈے نال۔ آہو، صحیح آ گئے۔ چل جا نال ہی۔ ایہہ جی سجو بھائی جا رہے نیں جناب بورڈنگ شورڈنگ بنان، اپنا سامان جمع کروان تے اندر جا رہے نیں ایئرپورٹ دے اندر، یعنی کہ جتھے چیکنگ وغیرہ ہونی ہے، اوہناں دا سامان چیک ہونا ہے، بورڈنگ کارڈ وغیرہ بننا ہے تے اوہ ہن جا رہے نیں انشاءاللہ۔ تے کوشش کرنے آں کہ اوہ آن واپسی، اک واری فیر ساڈے نال ملاقات کرن۔ کتھے آ اوہ بندہ؟ مینوں لگدا اوہی آ، اوہ جیہڑا کھلوتا دا سجے پاسے۔ اوہ اوہدے جا کے سین لے رہیا۔ رہن دے۔ لے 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 لے۔ موبائل بریف کیس رکھ چھڑیا چوری نے۔ کتھے آ بندہ؟ دوستو، اسیں وی کھڑے آں انتظار چ۔ ساجد بھائی اندر گئے نیں بورڈنگ کارڈ وغیرہ بنوان تے لوک وی انتظار چ جناب۔ ایہہ جیہڑی فلائٹ ہن جانی اے نا ساڈے آلی ایمریٹس، اوہدیاں سواریاں تے لوک جناب آ گئے نیں اپنے سجناں ساتھیاں نوں جہاز تے بٹھان۔ تے اوہ وی انتظار کر رہے نیں تے اسیں وی کر رہے آں۔ تے ہن کوئی میں کیہا کوئی لیز لوز لے کے تے کھا کھو لئیے ایتھے۔ پانی تے بتھیرا گڈی چ رکھیا دا سی۔ تے لے آ جا کے کوئی لیز لوز۔ بھائی the time رہ گیا تھوڑا ای تے اوہ ذرا ساڈے نال بہہ کے ہن پانی شانی پی لین، ذرا فریش ہو جان تے فیر جاندے نیں اندر۔ تے نظارے جناب ایئرپورٹ دے چیک کرو تسیں، گھما کے کیمرہ مین ذرا وکھا خوبصورتی ایئرپورٹ سیالکوٹ انٹرنیشنل دی۔ کیا بات ہے جی، لوک ایہہ جناب دبئی دی فلائٹ واسطے لوک انتظار چ نیں۔ تے جیہڑے پیسنجر نیں اوہ اندر ٹر گئے نیں، اپنا سامان سمون اوہناں جمع کروا دتا ہے۔ تے بس ساڈے وچ تھوڑا جیہا اللہ دا کرم ہے کہ بندہ ساڈا تھوڑا جیہا ملن گلن آیا سانوں تے بس چلا۔ پا یار اپنا بگ ایپل سٹار۔ بس کر دے ہن کہ ایتھے ہی۔ ہن جناب اندر تے ہن ایہناں باہر نہیں آنا، ہن اوتھوں ہی ایہناں نے ٹر جانا جناب جہاز چ بہہ کے۔ جناب کیا بات ہے یار، سرکار دے روضے تے حاضری ہونی آ ایہناں دی تے ساڈا وی انشاءاللہ سلام پیش کرن گے۔ تے ٹھیک ہے فیر جناب، اللہ دے حوالے۔ اللہ تہانوں کامیابی دے تے ساڈے واسطے وی دعا کرو۔ ٹھیک ہے جی، ملو جی ساریاں نوں۔ ٹھیک ہے۔ Tension free. ہاں، ٹینشن ٹونشن کسے چیز دی نہیں یار، اوتھے فیملی ماحول ہے تے گاشے لٹو جا کے، نالے لوک پیسے خرچ کے عمرے تے جاندے نیں تے ہاں، چلو ٹھیک۔ اللہ تعالیٰ نے موقع دتا تے سامنے اوہناں نے لکھیا دا ہے، اوہ جیہدے اتے گرین اشارہ چلن ڈیا نا ایمریٹس، اوہ جناب فلائٹ ہے ساجد بھائی دی، 2:40 تے اڈنی آ اوہ، دبئی جانی آ تے دبئیوں، دبئی کوئی گھنٹہ ڈیڑھ ریسٹ ہے ایئرپورٹ تے، سٹے ہے، تے اوہدے توں بعد فیر جانی ہے جی اوہ جدے۔ تے فیر انشاءاللہ ایہناں نے صبح تقریباً 8 بجے جی، تقریباً 8 کو بجے جدے ایئرپورٹ تے انشاءاللہ ایہناں پہنچ جانا۔ صبح انشاءاللہ پہنچ جانا ایہناں سعودی عرب جا کے، انشاءاللہ سانوں وی اطلاع ہتھ ہلا دے ذرا۔ ہتھ، بائے بائے۔ لو جی، ساجد بھائی جا رہے نیں تے ایئرپورٹ دے اندر انٹر مار لئی ہے، انٹری۔ اوہ جناب، لو جی، اللہ تعالیٰ خیر کرے جی۔ ایئرپورٹ توں باہر آ گئے آں جی اسیں تے جناب ایہہ سیالکوٹ انٹرنیشنل ایئرپورٹ جے۔ تے جناب ہن اسیں جا رہے آں باہر تے ساجد بھائی ٹر گئے نیں اندر۔ تے ہن اوہناں نے جیہڑا نا اوہ جہاز چ ای بہنا اے، یعنی کہ سارا پراسس اوہناں دا ہو گیا تے ہن اوہناں جہاز چ ای بہنا تقریباً گھنٹے کو بعد، تے فیر اللہ خیر کرے تے اوہناں دا جہاز اڈ جانا اے ہواواں چ آسمان تے۔ تے فیر سجنو اوہنے تہاڈیاں دعاواں نال تے اللہ دے کرم و فضل دے نال صبح انشاءاللہ جیہڑا نا 8، 8:30 بجے جدے پہنچ جانا جی۔ ایہہ جناب چونک چ جہاز وی کھلار رہے، جنگی جہاز۔ تے ہن جناب اسیں ایئرپورٹ توں باہر آ گئے آں تے ہن ساڈا سفر جاری اے گھر نوں۔ ٹھیک اے دوستو، ہاں جی، ایہہ لوکل ٹریفک شروع ہو گئی اے، ٹنا ٹن پٹھاناں دے اپنا ٹرک تے دھوڑ دھماچڑ۔ پہلے رات دا کیہڑا ٹائم اے؟ ٹائم کی ہویا؟ 1:30۔ 2 توں اتے ٹائم اے۔ لو بئی دوستو، سجنو تے بیلیو، تے جناب ساجد بھائی نوں اسیں ایئرپورٹ تے چھڈ آئے آں۔ تے ہن بھکھ بڑی لگی دی سی تے اسیں کہیا چلو جاندیاں جاندیاں ہلکا پھلکا ذرا نا اپنا کھانا کھا لئیے۔ ہن جناب ایتھے آ گئے آں ہوٹل تے کھانا کھان۔ گڈی اسیں کھلار لئی جے اوہ سامنے۔ تے جناب ایتھے بہہ گئے آں آ کے ہوٹل تے۔ باہر ای ایہناں نے سیٹ اپ لایا دا باربی کیو وغیرہ۔ تے ہن اوہ جناب لگے آ، آرڈر شارڈر کیتا جے، آرڈر شارڈر دے چھڑیا تے ہلکا پھلکا جیہڑا نا ٹچ دے دئیے ذرا، تے نیند پوری زوراں چ۔ تے فیر کھانا شانا کھائیے تے چلیے گھر، گھر جا کے تے جناب سوئیے۔ تے رات دے 2 وج گئے نیں تے نیند تے فیر آنی اے۔ ٹھیک اے سجنا، تے بسم اللہ دی برکت، پانی پی لو۔ ایہنے کباب تے ایہہ کی اے؟ تکہ بوٹی۔ تکہ بوٹی جی، کباب تے تکہ بوٹی، رائتہ، روٹی تے واٹر سپلائی۔ تے کھائیے ہلکا پھلکا تے چلیے ٹائم نال۔ نیند تے جناب انج اے جیویں نشہ ای ہو گیا۔ ٹھیک اے دوستو، تے کھانا شانا کھائیے تے چلیے گھر۔ وائٹ کالی مرچ دے وچ۔ دوستو، سجنو تے بیلیو، تے اسیں آ گئے آں ہن گھر، الحمدللہ پہنچ گئے آں۔ تے ساجد بھائی وی الحمدللہ جیہڑے نیں اوہ، یعنی کہ اگلا دن اے، ہن اسیں فجر ٹائم تقریباً پہنچے آں، آ کے فیر نماز الحمدللہ پڑھی اے۔ تے نماز پڑھ کے تے فیر اسیں سوں گئے ہاں۔ تے جناب ہن جمعہ شمعہ پڑھیا الحمدللہ، جمعہ شمعہ پڑھ کے قبرستان ہو کے گھر آ گئے آں۔ تے دوستو، ساجد بھائی وی الحمدللہ سعودیہ جیہڑا نا اوہ پہنچ گئے نیں۔ تے اللہ دا شکر اے۔ تے جناب، اج دا ولاگ فیر ایتھے اینڈ کرنے آں۔ دوستو، تہانوں امید اے کہ ضرور پسند آیا ہوئے گا۔ کمنٹ کر کے ضرور دسنا اے، لائک کرنا اے، شیئر کرنا اے۔ تے انشاءاللہ اگلے ولاگ چ ہوئے گی ملاقات۔ اودوں تک سانوں دیو اجازت۔ اپنا تے اپنے ماں باپ دا رکھنا اے خیال، بہت زیادہ اوہناں دی کرنی اے سیوا۔ تے جناب نماز ضرور پڑھنی اے تے سانوں وی رکھنا اپنیاں دعاواں چ یاد۔ تہاڈے تعاون دی، سپورٹ دی بہت ضرورت اے۔ تے ٹھیک اے فیر، اوکے، اللہ حافظ، السلام علیکم۔